او چاچا، اوراں نکل۔ کی؟ او چاچا، اوراں نکل۔ کی بنیا پترو؟ توں تے واش روم وچ وڑیا رہیا۔ ہاں۔ آ لو۔ چاچا۔ جی۔ او چاچا۔ ہاں جی، کائی گال وی دسیسیں۔ میرا سوہنا، مکرلو مرو چاچا۔ او پتر، کائی گال وی دسیسیں تاں۔ چاچا، دسن توں گال باہر ہوئی پئی۔ کیوں؟ جیہڑا تیرا بھرا جناب چوں جاوے ہوئے تاں میرا پیو کی آکھ۔ ہاں، کی بنیا سو؟ سارا دینہہ بھمدا، سارا دینہہ بھمدا، گلیاں، اچھا۔ بازار، ڈیرے بن ہوندا۔ ہاں۔ اے نہیں سوچیندا میں ہک پوترے ٹانگے لا چھڈاں۔ اچھا۔ ہاں، ہن کوئی نہیں سو کیتا تیرا کدے؟ ویہندا پیا۔ کر لینے آں۔ اے ویہندا پیا۔ پتر، گل نہیں اے تاں کائی نہیں، اے تاں ہنے مکا لینے آں۔ ہن پہلے میری سن لگا۔ ہاں۔ میں آیا تیرے تائیں۔ جی ہاں۔ اونوں آ کوئی شک نہیں۔ ہاں۔ او رشتے کرنے دے واسطے خدا دا مینوں ٹانگے لا چھڈے تھوڑا، میں اوت نہ لگا جاواں، ودھ پواں، ودھ پواں۔ او میں تیرے نال جانا تے ساری گل کر لینے آں۔ میں او جاندا پیا۔ ہاں۔ اور میرے پتریر وی، تے توں وی چاچا سندا پورا ہنے۔ توں جا پچھوں، میں آ بھائی۔ ٹھیک۔ اے کیہڑی گل؟ ٹھیک۔ مرضی آلا۔ نیازو، اوراں منہ کر باؤ، کی گل اے؟ ہوراں منہ کرے نا یار۔ سانوں سدوایا ای تے مڑ روون لگ گیا، کی گل اے؟ ایندے نال گل کرو پیو دا۔ او نہیں۔ کی گل اے کوئی؟ سمجھ نہیں لگدی پئی، بھئی جس لے ویندا اے، اس لے نہ بے موڈ چ ہوندا اے، نہ کم دی اینوں، نہ کار دی اینوں، نہ کوئی اینوں لند دا پتہ اے، نہ او برتے۔ تے ہن اس چ تہانوں سدایا، تے تہانوں کوئی گل کیتی، تے مینوں بھلا، میں تے ہن تک گل نہیں کری۔ نہیں تے اینوں مارے ای، کی کیتے ای؟ کوئی گل وی سانوں دس نا۔ چاچا، او شالا نیت دی مار وگی۔ اگے پتہ تاں ہی جے اس اولاد روندی اے، کی چاہندی اے۔ ایدا کر۔ کی کراں ایدا؟ آ گل ہن کیتی۔ ایدا کر او۔ ہن گل کیتی اے۔ ایدی شادی کر۔ اینوں سمجھ کاہنوں آونی؟ اے جناب جی جاوے نوں پیسے دی حال ہو، پیسے دار ہو، پیسے ڈھوراں ڈنگراں دی تو حال ہو، ڈنگا زمین ہور بڑے۔ اے جناب جی جاوے اگے اس تے میں ہک کم ہی تک متاں دے وے۔ ہن اے میں دسو، بھائی اقبال ہو۔ جی ہاں۔ بھئی اس جو تہانوں سدیا اے۔ ہاں۔ تے اے یا تروٹی میرے نال تے گل کرے آ۔ اس تروٹی توں پچھ کھانو۔ او چاچا تینوں کی دساں؟ اے پتریر تے میرے او نکے شورے۔ ہاں۔ او اینوں پیسے دا لالچ آلی نہیں اینوں۔ جائیداداں اگے نہیں، اس توں جو میں ہکو آئے، میں تاں ودھا نا، مینوں پرنا آوے، میری سوہنی کڑی آوے۔ او ساڈے وچوں اولاد ہوئے۔ او اس دا دس دیونا اے، اس دا دس دیونا، شالا جناب دی آوے۔ تے کی کیتی ودا بھتریے دا، ساڈے دا؟ ہن انج اے بھئی اگے تاں ہن تیکر اس مینوں ناں کوئی نہیں لیا۔ ہن پرسوں وی اے جیہڑا اے ہن بھونکدا بیٹھا اے، پرسوں وی اوتھے 10 کلیاں دا سودا کر آیا اے۔ اے دسو بھئی جیہڑے جوان پتر ہوندے نے، او کدی پیواں نوں ایہو جیہاں گلاں کردے؟ ہن تسی آ نہیں گئے۔ آ گئے آں۔ ہن انج اے بھئی ہک تاں بھرا صلاح وی کریساں۔ ٹھیک اے۔ مڑ صلاح، مڑ صلاح۔ او جناب جی جاوے ابا، صلاح چھڈ دے، صلاح دا پکی کر۔ کر، ہنے تیرا کر لینا۔ چاچا مڑ پیندا صلاح۔ میرے کول ہک بندہ ہے جیہڑا رشتے کریندا اے۔ ہلا، ہلا۔ اور میں کرینا فون۔ ہاں۔ او آ جاندا اے۔ اونوں آہنے آں بھئی ساڈا توں رشتہ کرا۔ ہاں، کروا بھائی، ہاں۔ تاں اتھے اعتماد تے کروا۔ اے کیہڑی چاچا، اگلی گل من سے نہ جا۔ ہاں۔ شاکر کیوں نوں فون کرنا، او لیا تے بہت۔ اسے نوں کروں ہاں، اسے نوں کروں ہاں۔ ہاں، وے۔ اے ہلکو مرے کیڈا پرنیوان کردا۔ ایہو کھوٹ تروٹ رہی ہوئی۔ او میری ماں مردی واری ایہو کجھ آ گیا۔ پوترے تیرے کول ہی پر۔ ہیلو۔ ہاں جی۔ او یار، اے کری آویں آ ساڈے ڈیرے تے۔ کیسا؟ ساڈے ڈیرے تے آویں آ ماہیا۔ اچھا، خیر اے جی؟ خیر آ یار، او چھوہر بھتریے دا رشتہ کراونا اے۔ ہاں۔ تے او راہ اے کرے۔ چلو، میں آمدا پیا، 2 منٹاں دے وچ آمدا۔ ہاں، آ جا بھائی، مہربانی۔ شکر، میرے رشتے دی گل ہوئی۔ آمدا پیا۔ شکر، شکر، او میری رن سی۔ ہائے، سوہنی۔ پیو دی جناب۔ سدیا میں رشتے والے نوں۔ چلو آ جاندا، مڑ ہن کر لینے آں۔ آون دے وی، اے ویہندا پیا منہ چ پلوتا نہ کڈھی، آون دے وی آ۔ او شالا نیت دی مار ویکھ بابا۔ او کیوں رڑیاں آن کڈھیاں نے، پوت تاں ہوون دے۔ چاچا آیا پتی۔ آیا کھلا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ایتھے بہو، ایتھے بہو، ایتھے بہو، ایتھے بہو، ایتھے بہو۔ ایتھے بہو، ایتھے بہو۔ کیویں مہر جی یاد کیتا نے؟ توں کم شم کر لے، ہن تیری گل کر لیندے۔ فیر توں کم شم کر۔ چاچا ویکھیں، اس میرے پیو میری کہ اوہ سوچنی، چنگی گل سوچی۔ تیرا سوہنا سوچا ہے۔ شاباش۔ سدیا تاں تینوں اس توں ہے۔ ہاں۔ ایہہ جیہڑا بھتریا نہیں اپنا؟ ریاض۔ ریاض۔ ایہدی کرنی شادی۔ اچھا۔ تے توں رشتے کرائینا ہے۔ انشاءاللہ۔ تے رشتہ سانوں کوئی ڈھونڈ دے۔ گل ہی کائی نہیں۔ ہاں۔ کتنے پیسیاں تائیں ہووے؟ 20,000۔ ہاں۔ 50,000۔ ہاں۔ لکھ۔ ہاں۔ 5 لکھ۔ ٹھیک ہے۔ جیہڑا تساں دسنا۔ ہاں بھائی، ہاں۔ چاچا، 5 لکھ والی ہووے اس۔ کر لینے، کر لینے، بھتریا، کر لینے۔ ابا۔ جی۔ 20,000 نے مہینے لائے۔ پتر تیرا وی ہو جاندا ہے، میرے سوہنا پتر ببو۔ کیڈا بے صبر ہویا بیٹھا۔ پہلے اگلے نے ٹکر۔ ہاں، اک دا ٹکر۔ 20,000 میں لا لئی سمجھ۔ او میرا پتر تیرا ہو جاندا، نہ پریشان ہو۔ ٹھیک ہے۔ اچھا، ہن ایہہ دسو بھئی 20,000 والی کیہو جئی اے، 50,000 والی کیہو جئی اے، تے لکھ والی کیہو جئی، تے 5 لکھ والی کیہو جئی اے؟ جیہڑی ہے 20,000 والی، اوہ ہے بالکل گزارے مزارے جوگی۔ اچھا۔ ہاں، جیہڑی 50 والی ہے، اوہ اس توں کجھ ول ہے، یعنی کہ آنٹیاں ریت، ماسی، ماسی۔ اللہ۔ جیہڑی لکھ والی ہے، اوہ توں سن۔ اوہ 22، 23 سال دی ہے۔ تے جیہڑی 5 لکھ والی ہے، چھڈ گلاں دے، 15 سال دی لڑکی ہے۔ بھائی، ایہہ کیہڑی پسند کرینا؟ ہن ایہہ دسو بھائیا صاحب۔ ہاں۔ دسو بھائیا صاحب۔ اوئے ابا، ارے بابا خدا لئی۔ ابا جی۔ بھتریا ہو جاندا ہے، توں ہے کدی تلخی نہ کرو۔ ہن ایہہ مینوں دسو۔ ہاں۔ بھئی پسند کرنی ہوئی اس، میں تاں ہوئی لینی کائی نہ۔ ہاں۔ اس گل دا بھائی تینوں چنگا بھلا پتہ ہے، توں سمجھدار بندہ ہے۔ ہاں، ہاں۔ ہن اسی جو ایتھے کر بہیے ہاں۔ جی ہاں۔ تے او اگوں لایا وے تے اوہدے پسند نہ لگے تاں مڑ بھلا کی کریساں؟ میں کر لینا۔ شاکی پترو۔ ہاں۔ توں اے لے جا پیسے، تھوڑے جیہا کرایہ خرچہ۔ اچھا۔ تے توں لایا۔ ہن کیہڑی، کیہڑی؟ میری تاں سن نا۔ جیہڑی تینوں سوکھی لبھدی ہے نا، توں او لایا۔ میں تاں تینوں پتہ ہے اس گل دا، میرا تاں اے کاروبار، جیہڑی توں آکھنی ہے میں او لیونی۔ پنج آ ہزار پھدے نا۔ پنج والی۔ اے خرچہ ہی راہ دا۔ ہاں۔ تے جیہڑی او لکھ والی پیا نا ہن، 50,000 والی یا لکھ والی، انہاں دوواں چوں جیہڑی جھلی لایا۔ او بڑے اللہ دے نیک بندیا، ہک تاں پتہ نہیں تینوں کی مار اے۔ اوئے او جیہڑی 20,000 والی آکھی سو، او چنگی۔ او بھائی، ہاڑا مانو، کئی لولی لنگڑی اسے تے پتہ نہیں کہ۔ او چاچا۔ بھتریا ہو جاندا ہے تیرا، ہو جاندا ہے، اک تاں کنجوس بہوں ہے تیرا پیو۔ آ میرے پتر وی بیٹھے نیں۔ ابا، ہک تاں گل دسو۔ این پتر این جیہڑے۔ چاچا، گل سن نا۔ ہاں۔ او کدی سنیندا ہے نولد چا کے فوتگی ہوئی پئی ہے۔ او کدی سنیندا ہے سوہن چا کے فوتگی ہوئی پئی۔ او کنجراں دے ساڈے گھر اعلان نہیں ہوندا بھئی فلانے دا پیو مویا پیا۔ او پیو چنگے ہوندے نیں، او پیو چنگے ہوندے نیں، مڑا کو توں تاں ہی تاں ایہہ کرے نا۔ اچھا، اونوں دے آرڈر۔ او انج ہے، ہاں۔ جیہڑی او 20، 30 ہزار والی ہے، او تاں اسے گزارا مزارا ہونا نہیں۔ جیہڑی جھلی اوہ لے آویں۔ جیہڑی لکھ والی ہے نا۔ ہاں۔ ہائے ہائے، ایڈی موٹی اکھ۔ اچھا، او لکھ والی لا، پیسے میں ہور تینوں دیساں، کوئی مسئلہ۔ ایڈی سوہنی رن ہے، میں کوئی نقص تاں نہیں اونوں؟ اوئے ہوئے ہوئے، چھڈ گلاں۔ میرا بھرا کا جاندا کروں، آ پیسے دے تے گت ہو، میرا پیسے دے دے گت اٹھی۔ چلو ٹھیک ہے، میں جانا۔ ہاں، توں اٹھی لایا۔ بقایا پیسے بنا بھائی۔ پتر مرضی والا، پیسے تاں اتنے ہوئے، مرضی والا۔ خیر ہے۔ خیر ہووے جی۔ ہاں۔ آ بھائی، ایہہ دوں لوا۔ شکر ہے میرے سوہنے ربا، میری کٹی۔ بھتریا باہو۔ چاچا بابا۔ باہو، باہو۔ میرا ناں دل دی کتاب تے، ایہہ وی لکھے تیرے بنا دنیا تے میں نہ رہواں۔ ایہہ لکھے میرا ناں دل دی کتاب تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ہاں، سامان ہی کنجیا چا کر، کدی سارا کجھ سٹ چھوڑے میں۔ مینوں پتہ ہائی کہ تسی آندے پئے ہو۔ شاکی بھائی، تسی فون کر لیندے۔ کوئی نہیں، بس انجے آونا پے گیا ہے۔ حکم۔ تیرے واسطے اک رشتہ ویکھیا۔ میرے واسطے؟ ہاں۔ شاکی بھرا، ایہہ دس، مڈی شڈی ول ہے نے؟ چھڈ گلاں دے، بہوں پیسے آلے نیں۔ پیسہ انہاں دے کول بہوں ہے، انج ہی۔ وسنا تاں توں کوئی نہیں۔ پتہ تاں تینوں ہے نا میرا کہ میں کسے ہور نوں پسند کرنی۔ انہاں دے نال او کرنی ہے ڈیل اتھے جا کے۔ میں انہاں نوں آکھیا 20,000 آلی، 50 آلی، لکھ آلی تے 5 لکھ آلی۔ تینوں پتہ ہے میں زلے کھچانے نوں اینے چکماں دے کے نکلی آواں۔ 5 لکھ فارم وچ آ۔ 5 لکھ تے ہتھ رکھنا ہے۔ ہاں۔ ادھے تیری، ادھے میری۔ اگلی گیم میں اتھے چھڈ، پہلے پیسے لے لیں۔ پہلے پیسے لیساں۔ ہاں، او نہ ہووے کہ ساڈے مال ہی ہتھیں نہ آوے تے اسی مڑ ٹینشن، او ٹینشن ہی توں چھڈ دے، پیسہ بڑا نے۔ لیلا سب جاندی ہے، لیلا لے جاندی ہے قیمت پیسے، ٹھیک ہے نا؟ تھوڑا باجی۔ چلو۔ لا مر وی تھاں گیا۔ اس اولاد او آن چٹیاں گھتیاں نا۔ ہن انجے نہ دھی لکھ کے نہ دین لکھ کے۔ ہن چاچا ویکھ۔ لکھ روپیہ جناب عالی انجے بھئی ہن کھوا۔ او چاچا، او بھائی، او بھائی، اک منٹ بتری۔ ایہہ جدوں اولاد جم جاندی ہے نا، مڑ ایہہ خرچے برداشت کرنے پیندے۔ ماشاءاللہ، نیت دی مارو کو ملا کے پیو سنیندے۔ توں پچھ۔ پیو سنیندے نے کیڈے سوہنے، کیڈے چنگے نیں۔ آ میرے پتر بیٹھے نیں۔ میرا پیو اے شالا جناب۔ ڈھیلی کائی نہیں لاونی۔ ابا ہن اس دا ہوندا پیا میرا۔ اوئے، اوئے، تیرا تاں پتر ہویا پیا۔ ایہہ جو ہن بے صبرا ہویا بیٹھا ہے۔ میری وی کریں، 30,000 آلی میں نہیں لایا۔ آئے حال تک ساڈا نکا پتر ایہہ پڑھدا پیا۔ جی ہاں۔ ایہہ پڑھیا، لکھیا، مڑ ایہدی نوکری لگیا، مڑ روپیے آوے نا۔ ایہہ دسو، ہن سارا بھارا او تیرا چائی بیٹھا۔ آہو۔ وڈا پتر۔ آئے کھلے۔ ہاں، آ گئے۔ پتہ نہیں ایہہ کراواں۔ پترو، تسی اتھے او کم شم کرو۔ جی ہاں۔ تے کوئی نہیں، پریشانی کرن دی کائی نہیں لوڑ، میں بھتریے دا کر لیں تے تہاڈا ہی پت کر لیں۔ ہاں، پت ہو جاسی تہاڈا۔ جاؤ، جاؤ، بھتریے جاؤ۔ جاندے۔ ہون دے او۔ چاچا۔ جی۔ آئے کھلے؟ چلو، آ گئے تاں ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بہو، ایتھے بہو۔ ہور مہر جی؟ خیر ہے جی، شکر ہے اللہ دا۔ او انج ہے۔ جی ہاں۔ رشتہ تاں تینوں پتہ میں کریندا۔ کریندا توں۔ سوانیاں دی میرے کول گئی نہیں۔ کوئی نہیں، اس گل وچ شک ہی کوئی نہیں۔ 5 لکھ والی جیہڑی ہے نا، ہاں۔ او انگلش بولدی ہے۔ اچھا۔ او انگریز ہے۔ اچھا۔ تے جیہڑی لکھ والی ہے، ہاں۔ او اودے باہر ہے، مڑ جانا تے اوہدا پتہ کرنا۔ ہاں۔ تے تسی انج کرو نا، ہاں۔ تسی 5 لکھ دیو مینوں۔ ٹھیک ہے۔ اور جمع کرا۔ دے دے چاچا۔ لکھ تینوں اگے دتا؟ ہاں، لکھ اگے دتا نے، چار ہور رہندا ہے۔ کوئی مسئلہ ہی نہیں۔ ہاں، چار تسی دیو۔ ہاں۔ او تے تروٹی آ، ایہہ سارے پیسے لئی جانا تے کائی سوانی وی تے وکھا۔ او جناب، توں جاویں ہوون دے 5 لکھ۔ ساڈے تاں ہوون دے، بندہ گھر دا۔ پیو کائی نہیں تیری ڈال گلاں دیونی آ۔ ہاں۔ توں نا، ایہہ لکھ روپیہ پھا دو، آ جو آ 4 لکھ۔ چار ہی ہو گیا۔ تے لکھ تینوں اگے دتا۔ ہاں۔ تے توں لایا۔ چلو ٹھیک ہے۔ ہاں، کائی نہیں، ڈھیلی کائی نہیں لا اسی جیہڑا ہے نا۔ چاچا، گل پچھ سکدا؟ جی۔ 20,000 رشتہ کیہو جیہا ہے؟ 20,000 والا کوئی نہیں کسے کھاتے دا۔ توں چا پچھ ابا۔ او توں تروٹی آ، کدے مینوں کھپن دیویں تاں میں کائی گل کراں۔ اوئے بھرا پچھنا اس توں۔ جیہڑا 20,000 والا رشتہ ہے، او میرے پتر تے ٹھیک نہیں۔ تیرے لائق دی او۔ اوئے ہن 5 لکھ دتا ہے، ایہدا ہوون دے چھوہر دا۔ 5 لکھ ہے لایا۔ ہاں، او والا ہے دساں۔ نہ، نہ، توں روویں نہ پیا۔ چلو اللہ خیر رکھے، رب راکھا مڑ۔ تے رشتہ تاں سانوں دسی جا۔ اوئے آ نہیں بیٹھی آ۔ 5 لکھ آلی تاں میں ہاں، بسم اللہ۔ میں۔ توں 5 لکھ آلی ہے؟ اوئے بابے دا پے، میری بہن، بھائی کو۔ اوئے، ایتھے پایا نا اکھاں۔ توں اینوں ہے نا، تیرا پتر مینوں سد گیا بھین۔ میں او کسین تے ڈین جیہدے وس پے جاواں۔ تیرا پتر گیا ہے میرے توں مل تے گیا ہے چل۔ ہن تیرے نال شادی میں کریساں۔